پیر صاحب جی پیر صاحب میں تہاڈا این دھندے کو چھوڑوں کو حیا دا کام شروع کروں. چپ چپ پتا کہنا لگے نا ایک گا کی نہ اسے 5 سال تھی گن پیر صاحب این دھندے کو یہ ہر بھر حرام دا ٹکر کھندے پاؤں تساں دے پاؤ نا 5 سال کنے سائیکل تے ودوں کو حیا دا گزران کیتی ہو ساون تے کار تے چڑھے ودوں ہاں. پیر صاحب ہن بس کر گا کندا پہ نواں. پیر صاحب زندگی گزر گئی ہے ہجرت تھی گئوں مسئلہ کیا ہے؟ شادی اجا نہیں تھی کوئی انجا وظیفہ پڑھو کہ ہن شادی تھی بنے. تسا 15,000 کڈھو پیر صاحب وظیفہ پڑھدا پے تو ساری شادی فوراً تھی ویسے. اچھا پیر صاحب وہ چچا تے کو پتہ کہ نہیں پیر صاحب جی اپنی شادی کہ نہیں تھی. 哎呦我的妈！